بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج منگل دا دن ہے تے تاریخ اج 9 ہو گئی ہے۔ تے ہن ایس ٹائم اسی جیہڑا نا فروٹ منڈی آئے آں ذرا کہ فروٹ منڈی چ کیہو جیہے حالات چلدے پئے نیں۔ لیکن فروٹ منڈی جیہڑا نا کم مہنگا ہے تھوڑا جیہا، فروٹ منڈی چ تھوڑا جیہا کم مہنگا جا رہیا ہے سر۔ باقی انشاءاللہ ریٹ پچھاں گے، ساریاں دے سامنے پچھاں۔ تے یار، تسی میرے دوسرے چینل تے وی گیا کرو، اسلم گرین لائف تے، انشاءاللہ تہانوں اوتھے وی پتہ لگدا رہے گا کہ کیہڑی کیہڑی چیز دا، کیونکہ اوتھے زیادہ تر بولیاں دا ہوندا ہے تے بولی دا فیر اپنا ہی پتہ، اوتھے سارا پتہ لگ جاندا بھئی اصل کی ریٹ چلدا پیا۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ پچھاں گے ریٹ۔ السلام علیکم سر، ایہہ کنے دی ایس ٹائم پیٹی؟ 3500 دا۔ سر جی، ایہدے چ وزن کنا ہوئے گا؟ 350 توں اتے جا رہیا کہ تھلے جا رہیا؟ 300 توں اتے جا رہیا نا۔ ہاں، تے ویکھو نا، جیہڑی چنگی چیز ہے، اوندا ریٹ ہے، جیہڑا ماڑی ریٹ، فیر ماڑی تاں تہانوں پتہ، ماڑا وی لبھ جاندا۔ اوہ تے کسے دا دل کرے سستا کھاوے، کسے۔ امب تاں سر ہن نہیں، کوئی کسے دا دل نہیں کردا کہ میں ہتھ جلدی نال امب نوں لا لواں، ٹھیک ہے نا۔ امب دا تاں ہن سیب ہے، اوہ بڑا مہنگا ہو گیا۔ اوہدی وجہ یا تاں پچھوں توڑائیاں بند ہو گئیاں، بارشاں بہت زیادہ ہیں۔ نہیں، نہیں، سیب، سیب، سیب زیادہ وی آ رہیا تے مہنگا وی ہیگا۔ سر، سیب ایتکی اوویں نہیں آ رہیا جیویں اگے آندا۔ ایہہ جتھے تسی کھڑے جے، ایتھے ٹرک لگے ہوندے سی۔ ایویں گل ہے، جگہ نہیں ملدی ہوندی سی، واری نہیں آندی ہوندی سی۔ کوئی ہے تے اس۔ ماشاءاللہ۔ لالا، کنے دی پیٹی؟ ایہہ 4000 دی۔ 4000 دی۔ وزن سر کنا کو ہوئے گا؟ 14 کلو۔ 14 کلو وزن ہے۔ 4000 دی 14 کلو۔ سر جی، ایہہ تے 400 دے لاگے نہیں کہ چلا گئی۔ تے ایہہ امب؟ ایہہ 3200۔ 3200 دا امب دی پیٹی، 3200 دی 10 کلو ٹوٹل، 12 کلو دی وڈی پیٹی، وڈی پیٹی 12 کلو، ٹھیک ہے نا۔ باقی ماشاءاللہ گاچا کمال ہے۔ 3200 روپے دا وڈے، 15 کلو وزن، 3200۔ ہاں، 15 کلو ہووے تے فیر پیندا 225 نوں پیندا۔ اگر ایہہ 15 کلو ہوئے گی تے 225 نوں پیندا۔ میں کیہا سر، دسو کہ تازے آڑو ختم ہون لگے نیں، دو تین دے پروہنے ہیگے نیں بھائی۔ آکھی دا، بہت آکھی دا عوام نوں۔ کھانے پینے کھا پی لوو، دو دن دے رہ گئے تازے آڑو۔ آ فیر 6 مہینے، 7 مہینے سکون۔ نہیں، ایس توں بعد سٹور چلے گا، کھان دے قابل نہیں ہوندا مٹھے آڑو۔ ایہہ تن تہواں؟ کنے دا؟ 1200 روپے دے۔ 1200 دا تن تہواں، ٹھیک ہے نا؟ 5 کلو، 6 کلو وزن ایندا۔ 5، 5.5 کلو وزن۔ اصل اس چوک دے وچ جتھے بولیاں لگدیاں نا، اس چوک دے وچ مال ہوندا بڑا کمال دا، صاف ستھرا اور وی آئی پی مال جیہڑا نا، ایتھے زیادہ لاندے نیں۔ ایہہ ہوندا مہنگا، ایہہ سستا نہیں، اس سائیڈ تے سستا نہیں ہے، کیونکہ جنا وی ہے نا مال چنگا لاندے نیں، کیونکہ ہر گاہک ایتھے آنا ہوندا بولی تے۔ جدوں بولی تے ہر گاہک آنا ہوندا تے جس نے مہنگا لینا اوہ وی آندا ہوندا، جے سستا، لیکن سستا تھوڑا اس سائیڈاں تے چلا جاندا۔ ایتھے زیادہ جیہڑا نا بہترین ودھیا جیہڑا مال ہے نا، اوہ زیادہ امپورٹڈ جیہڑا مال اوہ فیر ایتھے ویچدے نیں۔ تے انشاءاللہ جاپانی پھل دا وی پچھنا۔ سر جی، جاپانی پھل کنے دا ہوئے گا سر جی؟ 1100 دا جاپانی پھل۔ ایندا 5 کلو وی وزن نکل آندا، 6 کلو وی نکل آندا، ایہہ مختلف نکل آندا۔ تے سر جی گوشہ، گوشہ بڑا کمال دا پیا۔ گوشہ 1600 دا۔ ٹھیک ہے نا، گوشہ ایتکی بڑا گھٹ آیا، زیادہ اینا نہیں آیا، تاں واسطے جیہڑا نا گوشے the rate ایتکی تیز ہی رہیا۔ اگے ماشاءاللہ جی تہانوں انار the rate پچھ کے دسنے، ٹھیک ہے نا، چنگا انار جیہڑا۔ حاجی جی، السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ حاجی صاحب، کی ریٹ اج انار دا ملا؟ 2700 روپے دا۔ 2700، اگے نالوں ریٹ گھٹ گیا۔ چھوٹے بھائی، انار دی پیٹی کنے دی؟ انار بھائی جان 1700 دا۔ ایندا وزن ہوندا ہے 6 کلو، 5.5 کلو وزن جیہڑا نا ایندا ہوندا ہے۔ جاپانی بھائی 1150 روپے۔ 1150 روپے دا، 1100 بس ایتھے جیہڑا نا وکدا۔ لالا، کنے کنے دی پیٹی؟ ایہہ اک دانا ماڑا نہیں ہوئے گا۔ چگ چگ تے دانے لا تے فیر ماڑا کتھوں ہونا؟ کنے دی سر پیٹی؟ جی، 1500 روپے دی۔ 1500 دی۔ ٹھیک ہو گیا جی۔ اگے انشاءاللہ تہانوں فیر دوسرا مال وی دکھاندے جائیدا، کیونکہ وچ اصل پانی ہے، میں اودے اج گیا نہیں سی پانی والی سائیڈ تے۔ کیونکہ جیہڑا نا دوسرا امب تاں 2000 توں تھلے والا کوئی چکر ہی کوئی نہیں بھئی ایدوں تھلے ہووے امب والا۔ امب مہنگا ہے۔ اگے انار ہے۔ حاجی صاحب، ایہہ کنے دی پیٹی؟ 2200 روپے دی پیٹی ہے۔ ایندا کم سے کم زیادہ سے زیادہ 10 کلو، 12، 11 کلو وزن ہوئے گا ٹوٹل ایندا وزن۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ ماشاءاللہ۔ دیکھو نا، ایہناں نے سیمپل لا کے۔ سر، ایہہ بیج توں بغیر ہے؟ بیج والا ہے۔ ایہدا کی ریٹ ہے؟ 25۔ تے سر، وزن وی دس دینا، مہربانی۔ 11 کلو وزن۔ تے ایہہ قندھاری؟ 3000 دا۔ ایہدا وی وزن اینا ہی ہوئے گا؟ 14 کلو وزن ہے۔ 3000 دی 14 کلو وزن ہیگا، ٹھیک ہے نا، اس ٹائم۔ باقی امب جیہڑا نا، امب اوہ مہنگا ہے، امب 2000 توں تھلے کوئی پیٹی نہیں ہے اس ٹائم آ رہی۔ اس سائیڈ تے جیہڑا نا تھوڑا جیہا رش ہے، ٹھیک ہے نا، کیونکہ انگور اس ٹائم مہنگا وی ہے، انگور مہنگا وی ہے۔ وعلیکم السلام۔ ہاں، کنے کنے دی ہے؟ اس کا ریٹ 3400 ہی ہے، شادی کا انگور ہے، اچھا والا۔ آج تو بہت مہنگا ہے، آج تو مال مہنگا ہے۔ ہاں، آج مال مہنگا ہے۔ کوئی تماشا کی دکاندار ہے۔ اور لمبی ریس کا تگڑا، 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 تگڑا۔ ماشاءاللہ کرے۔ 2500، 15، 16، 17، 18، 19، 1900، 2000 چاچا۔ چاچے، 1900 لے سو چلے۔ 1900۔ سبحان اللہ بھائی۔ اللہ اکبر۔ 1900، 17، 18، 19، 1800، 1800۔ سبحان اللہ بھائی۔ ایہدا وی 18، 18.5، 19، 18، 1800 روپے، 1800، 17، 1700، 1700 روپے، 1700 جی، 17، 17.5، 17، 1700، 16، 1600، 1600 روپے، 1600، 1600، 16، 16.5، 1650 کر بھائی، 1650، 16 ادھر ہے۔ ولاگ لکھنا کہ بلاگ؟ Vlog, vlog. میں بلاگ لکھدا ہے۔ او چاچے کول اوہو جیہے آڑو لے کے جانا، میرے کول کھڑے۔ السلام علیکم۔ میں کہیا ایہہ وی مال لے آندا، ایہہ کی آ؟ ہاں، کی؟ ہاں، بلو بیری۔ کنے دا ڈبہ بلو بیری؟ 1500 دا بلو بیری۔ تہانوں پتہ کہ بلو بیری جیہڑی فائدے مند ہوندی ہے، ٹھیک ہے نا؟ بلو بیری 1500 دا ڈبہ ہے، ٹھیک ہے نا؟ تے ایہہ میں تہانوں اگے سٹور دسیا کہ جیندا سٹور ہیگا نا، اوہدی ایہہ بلو بیری ہے، ٹھیک ہے نا؟ میں کہیا سر جی سیب؟ ایہہ سیب ہیگا جی 5000 روپے دا، کالا۔ 5000 دا، او ہو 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 ہو۔ اوہ 4600 دا چا۔ حاجی صاحب، کی ریٹ پے گیا 5000 دا؟ کنا وزن کنا ہے؟ 15 کلو۔ 15 کلو وزن ہے تے 5000 دا، 400 تے سدھا سدھا، کوئی ایہدے وچ مسئلہ ہی کوئی نہیں۔ آواکاڈو، آواکاڈو تاں خیر اگے ریٹ دتا ہویا نا ہوندا تاں آواکاڈو۔ میں کہیا سر جی، آڑو مہنگا نہیں ہو گیا؟ آڑو مہنگے ہو گئے، گھٹ گئے آڑو۔ ہاں، گھٹ جانا۔ جیہڑے چنگے صاف آڑو ہو گئے 1200 روپے دے۔ تے آڑو کنے دا سر؟ آڑو 1200 روپے دے۔ 1200 دا۔ تن تہواں آڑو ہے۔ تن تہواں، 5 کلو وزن ہو جاندا ہے۔ ایہہ 5 کلو نہیں ہیگا، 6 کلو اتے ہے۔ اچھا، 6 کلو وزن ہو جاندا۔ ماشاءاللہ جی، اگے۔ اچھا، اج تاں بلو بیری وی آئی پئی ہے۔ بلو بیری وی ہے، جیک فروٹ وی ہے، ایووکیڈو وی، سارا فروٹ آیا پیا۔ اچھا، سٹور تے وی سارا کچھ؟ سٹور تے سارا کچھ۔ مکمل ہے نا؟ ہاں جی، بدانہ انار وی آ گیا، دانے دار وی آ گیا۔ بدانہ۔ بیج توں بغیر والا وی؟ ہاں، سیڈ لیس وی آ گیا۔ اچھا۔ بہترین ماشاءاللہ سٹور تے پیا۔ نمبر دے دیو وچ اپنا۔ 0302 4363723۔ امب چیک کرو۔ سر، اگر کوئی دکان تے آوے منڈی تے، تے 52 نمبر دکان ہے۔ اگر کوئی سٹور تے آوے تے لاہور سٹی موٹر وے تے اوتھے چلا جاوے، ٹھیک ہے نا، اوتھے سٹور ہیگا، ایتھے دکان ہیگی۔ اگر کسے نوں وی چیز چاہیدی ہووے نا، تے نمبر اوہناں نے اگے وی دتا ہویا، لیکن تہانوں سٹور وی دکھایا کہ سٹور وی جیہڑا نا اوہناں دا بڑا بہترین زبردست ایس ٹائم ماحول ہیگا۔ تے سر جی، امب تاں بہت مہنگا ہو گیا سر جی۔ امب مہنگا ہویا، ایہدا حسن چیک کرو۔ ہاں، حسن تاں کیا بات ہے، لیکن ہے بہت مہنگا۔ ایہنوں نیڑے کر کے کھاؤ گے نا، فیر مزہ آئے گا۔ اے لو سر۔ اوہ پاؤڈر ہی ہے، جتھوں ہتھ لاؤ گے، آہو، اوتھوں پاؤڈر لہہ جائے گا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ برانڈ ہیگے نیں۔ سر، کنے دی پیٹی؟ ایہہ سر جی پیٹی دا تے معاملہ ایہہ 9 دا، 18 دانے؟ ایہہ 18 دانے نیں۔ 18 دانے۔ 18 دانے رٹے والا سمجھ لو، رٹے والا امب اے۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک اے۔ ایہنوں چٹا وی اے تے رٹے والا وی ویسے۔ چٹا چونسا ہور اے، چٹا چونسا تہانوں عام لبھ جائے گا، کالا چونسا وی تہانوں عام لبھ جائے گا۔ رٹا نئیں لبھدا، اینڈ تے آندا۔ ہاں جی، ایہہ جیہڑی چیز تہانوں لبھے گی، ذرا تھوڑی یونیک چیز اے، مشکل لبھے گی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ویکھو جی، ایہہ 52 نمبر دکان، ایتھے تقریباً سارا جنا ہے نا، ایہہ پیا سارا امب ہی پیا، لیکن ایہہ امپورٹڈ امب ہے جیہڑا نا، امپورٹڈ امب جیہڑا نا باہر جیہڑا بھیجدے نیں، اوہ امب پیا، دوسرا امب نہیں ہے۔ ٹھیک ہے نا، ایتھے سارا جنا وی پیا نا، سارا امپورٹڈ پیا ہے، اچھے والا امب، ستھرا پیا جیہڑا نا، 52 نمبر دکان ہے۔ ٹھیک ہے نا، ایتھے جی بلو بیری آ گئی ہے ماشاءاللہ جی، بلو بیری۔ ایہہ باہر جیہڑا امپورٹڈ کردے نیں، اوہ ہے ماشاءاللہ جی بلو بیری۔ سر جی، بلو بیری جناب۔ سر، کنے دا؟ ایہہ سر جی ریٹ ساڈا نیم باکس ہی ہوئے گا، کیونکہ ریٹ جیہڑے نیں نا، ایہدے تن چار قسم دی ورائٹی آندی اے، اک زمبابوے آ، اک تھائی لینڈ اے، اک جیہڑا نا چنگی کیہڑی سر جی؟ سب توں اچھی زمبابوے جی۔ زمبابوے دی؟ ہاں جی۔ اوہدا ریٹ کی ہے؟ اسیں تے اوہ ویچ رہے 1500 روپے دا۔ 1500؟ چلو ٹھیک ہو گیا انشاءاللہ جی۔ اگر تہاڈے نال اوہ تے سٹور تے رابطہ کرن تے اوہناں دا کی رابطہ؟ اوہی نمبر تے ہی؟ نمبر اوہی 0302۔ ہاں جی۔ 4763723۔ ٹھیک ہو گیا سر۔ کجھ لوک جیہڑا نا منڈی وچ نہیں آ رہے۔ ایہہ حالات ہے ذرا منڈی دا، ٹھیک ہے نا۔ ایتھے ہی جیہڑا نا بولی لگدی پئی تے ایتھے ہی جیہڑا نا پانی کھڑا۔ ایہہ تھوڑا جیہا حالات جیہڑا نا عوام نوں پچھے کھچدا پیا۔ لوک سارے، بھاویں جے کوئی نماز پڑھن والا، بھاویں کوئی اوہ، ایہدے وچ ہی لنگھ رہیا، پانی دے وچ ہی لنگھ رہیا۔ ویکھو کڈا کڈا پانی۔ ایدے تسی ایس حالات نوں ویکھو، تسی اصلوں حیران ہو جاؤ کہ ایتھوں دا حالات کی چلدا پیا منڈی دا۔ تاں واسطے ایس ٹائم 1400 روپے دا چکوڑ ڈبل جیہڑا نا، یعنی کہ دو تہواں، ٹھیک ہے نا، 1400۔ لیکن آڑو ویکھاں تہاڈا دل خوش ہو جائے۔ کیا بات ہے۔ کھلے پلو بند مار۔ وزن اوہی ہوندا ہے، 4.5 کلو۔ ایہدا 5 کلو وزن۔ 5 کلو ہو جائے گا، کیونکہ دانے وی بڑے زبردست ہیں نا۔ باقی انشاءاللہ۔ میں کہندا کھلیاں پلو میں سارے کھول کے لینا۔ اگے گوشہ کنے دا ای؟ گوشہ 600 روپے۔ گوشہ 600 روپے دا، ٹھیک ہو گیا نا۔ آڑو جیہڑا نا ایس ٹائم اوہ تھوڑا جیہا مہنگا جا رہیا۔ گوشہ 2000 روپے دا وکدا پیا، ٹاہلی گوشے جیہڑا۔ ہاں جی، جیہڑا اوہ ایہہ گوشہ تھوڑی جیہی ٹانگو۔ اج کل جیہڑا گلگت دا آیا ہے نا، بہت مہنگا جا رہیا ہے۔ ماشاءاللہ بھائی ہوری وی۔ سر، میں آیا سی، اس دن وی آیا سی۔ گاچا، بہترین گاچا آ گیا اپنے کول، اللہ دے حکم نال۔ 1300، 1400 دی وی آئی پی پیٹی۔ سر جی، لوک کی کلیم کر رہے ہیں، لوک کہندے تھلے پرالی بہت ہے۔ نہیں، نہیں، انشاءاللہ مزدور آدمی وی کمائے گا۔ 1700، 1800 دی نہیں ویچدے، بالکل مناسب ریٹ رکھیا ہے۔ تہانوں پتہ کہ ہن مہنگا، ایہہ حالات اصل منڈی دا جیہڑا نا، منڈی والا جیہڑا نا حالات، راتی دی بارش آئی ہوئی تے جیہڑا نا، تاں واسطے جیہڑا نا کم خراب ہیگا۔ گاہک وی بس رلے ملے جیہے گاہک آ رہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ میں کہیا ایہہ وی مال لے آندا، ایہہ کی ہے؟ ہاں، کی؟ ہاں، بلو بیری۔ کنے دا ڈبہ بلو بیری؟ 1500 دا بلو بیری۔ تہانوں پتہ کہ بلو بیری جیہڑی فائدہ مند ہوندی ہے، ٹھیک ہے نا؟ بلو بیری 1500 دا ڈبہ ہے، ٹھیک ہے نا؟ تے ایہہ میں تہانوں اگے سٹور دسیا کہ جیندا سٹور ہیگا نا، اوہدی ایہہ بلو بیری ہے، ٹھیک ہے نا؟ میں کہیا سر جی سیب؟ ایہہ سیب ہیگا جی 5000 روپے دا۔ 5000 دا، او ہو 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 ہو۔ اوہ 4600 دا گاچا۔ 33، 34، 35، 3، 31، 32، آ 32 برابر۔ 4، 3۔ ایہہ سائیڈ تے آ نا۔ انشاءاللہ جو بولی تہانوں انگور دی جیہڑا نا بولی۔ شیخ صاحب، کی حال ہے؟ وعلیکم السلام جی۔ اللہ دا شکر۔ طبیعت کیسی ہے؟ مالک دی ذات۔ اللہ پاک تیرے تے رحمت رکھے۔ بس مالک دا بڑا کرم ہے، بے انتہا کرم ہے۔ آمین۔ اللہ پاک ہم سب تے وی رحمت رکھے۔ بالکل جی، خاص کر ایہناں تے۔ ایہہ آن گے تے میں سودا ویچاں گا، نہیں آن گے سودا کیوں نہیں ویچاں گا؟ نالے شیخ صاحب، تینوں پتہ عوام تہاڈے نال پیار کردی ہے۔ میرا دل کردا وی قورمے دی دیگ پکا کے، نان لیا کے تینوں کھواواں، میری مہربانی ہے، میری گڈی اگے آ جاوے۔ ایہہ گل ہوئی نا۔ ایہہ اچھے بندے نے۔ کیسا اج بازار جا رہا؟ اج بازار ڈاؤن ہے یار۔ ڈاؤن ہے؟ اج بازار کمزور۔ اچھا، لوک کہندے نے بہت مہنگا ہے۔ نہیں، اج بازار ڈاؤن ہے، کل بارش جیہڑی ہوئی ہے نا، بڑی طوفانی بارش ہوئی ہے۔ بہت زیادہ بارش۔ اوہدی وجہ نال باہر سودے نہیں وکے۔ ٹھیک ہے، پانی کھڑا ہو گیا منڈی دے وچ، گاہک اج گھٹ ہے۔ ٹائم اوہی سودے وکن دا 3 وجے، اوہی بارش شروع ہو گئی۔ چلو ماشاءاللہ، بولی بولو۔ تہاڈے ویر کنے؟ بولی بولنے، تسی دیکھ لو، ماشاءاللہ سارے بندے کھلوتے نے، تے دیکھ لو کی بھا لیندے نے۔ اندر 2800، 2800، اندر 2600، 2600، 2200۔ آ 2600 حساب جوڑا۔ 2600 دے وی نہیں۔ کنے؟ 2، 2000۔ بس اک 2200 تے دو اوہ تھلے آ گئے۔ میں کہیا شیخ صاحب، دو کر دیو۔ میری گل سنو۔ کنے؟ 2200۔ مذاق توں علاوہ کل میں گیا DHA phase 6 دے وچ، ڈیفنس۔ میں جا کے پرنا لیا منہ تے، میں کہیا، "بھا جی، انگور کی بھا ہے؟" کہندا، "1000 روپے کلو۔" میں تیرے کول 3000 دا لیا، توں میرے کول 500 روپے کلو۔ ڈبل پورے گیا میں ڈیفنس۔ ساڈی گل سنو، انگور ایتھے ہی گیا نا، انگور ایتھے ہی گیا ہے۔ اوہ کتے دوروں نہیں آیا، اوہ ایتھے ہی گیا ہے۔ اوہدے کہن دا مطلب ہے کہ انگور ایتھے ہی گیا ہے، جیہڑا 1000 روپے وکدا پیا۔ ٹھیک ہے نا؟ تسی بھاویں اوہ تے 300 ویچ لو۔ 300 روپے کلو۔ گل پتہ کی؟ پا کے چلے جان۔ ایہہ وچارے ماڑے ریڑھیاں والے نے، ایہہ کہندے نے 100 روپے پا، کہندے نہیں بھائی، 300 روپے کلو لا۔ انج گل ہے۔ اسی جھوٹ کدی نہیں بولے بابا، اسی جھوٹ کدی نہیں بولے۔ ایہناں دا کم ہے ڈیفنس ریڑھیاں لائیاں، اوہ 1000 روپے ویچن، 800 روپے۔ ویکھو نا، ہن ایہہ تاں سارے پانی چ بیٹھے نے، اندر تاں گیا نہیں جاندا، ٹھیک ہے نا؟ لیکن جیہڑے باہر لوک بیٹھے ہوندے نے نا، اسی اوہناں دی جیہڑا نا ویڈیو کر لئی دی ہوندی، اوہناں دے اسی ریٹ پچھ لئی دے ہوندے نے کہ جیہڑا ریٹ حساب کتاب چلدا پیا، اوہ انشاءاللہ پچھ لئی دا ہوندا، تہاڈے سامنے لے آئی دا ہوندا۔ دوسرے جاپانی پھل دا وی اسی ریٹ پچھ لیا سی، آڑو دا وی ریٹ پچھ لیا سی۔